السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفى وسلام علی عباده الذین اصطفى۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم۔ مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گہنا، مٹی تو انمول ہے پاویں پر مٹی مل نہیں پہنا، تے مٹی نال مٹی ہو جا کی مٹی بچوں لینا، آخر مٹیوں مٹی ہو کے وچ مٹی دے ہی رہنا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی مقدس مطہر معلا پاک ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ بڑی خوشی کی بات ہے ماشاءاللہ، بڑی پر رحمت پر بہار کہنا ہے، قرآن سنن والے بھی قرآن سنان والے بھی موجود ہیں، اور میرے اللہ کی رحمت دے یقین ہے کہ انشاءاللہ اللہ کے فرشتے بھی موجود ہیں۔ اللہ سارے بھی اس حاضری کو اپنے دربار اندر قبول فرمائے، اور بڑی خوشی ہے آگے فضل بھائی کو اللہ نے بیٹا عطا فرمایا جس طرح کا سب دس رہے تھے۔ اللہ انہوں نے بیٹے کو بھی صحت نال ایمان نال لمبی زندگی عطا فرمائے، والدین واسطے صدقہ جاریہ بنائے۔ اور ایک خصوصی دعا کر دو کہ اس مسجد کو بنانے والے بابا جی جانن دی اللہ پاک انہوں کی قبر میں نور نال منور فرمائے، اللہ انہوں کی قبر جو جانن فرما دے۔ بڑی محبت کرتے سی، جب بھی آئیدہ سی ملتے سن اور بڑے ذوق شوق نال تقریر سننی۔ اللہ تعالیٰ انہوں کی محنت کاوش کو قبول فرمائے، کہ انہوں کی آل اولاد نو انہوں کے ساتھیاں نو اس مسجد نو آباد کرنے کے لیے اللہ توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ خطیب کا تواڈے کول لچھے دار موجود سن، تے انہوں نے بیان تو بعد میں سب نے دعا کر دی کہ زیادہ بہتر ہے، اللہ تعالیٰ قبول فرمائے۔
قاری ریاض صاحب نے بھی بڑا جاندار بیان فرمایا، قاری یونس صاحب نے بھی، میں تو ماشاءاللہ دونوں خطیباں کا بیان ہے پہلی دفعہ سنیا کہ الحمدللہ دل و دعا کر رہے ہیں کہ اللہ تعالیٰ انہوں کے علم و عمل اندر مزید برکت فرمائے۔ بھائی میں ایک طالب علم ہاں کہ چند گلاں تواڈے نال ایسیاں کرنیاں نے کہ جہدے نال ساری دنیا آخرت بن جائے، اللہ سانو اپنی جنت کا مہمان بنا دے۔ میرے محترم بھائیو، وہ سارے قاری صاحب نے میرے بڑے اچھے دوست ہیں، کہتے ہیں کہ مولانا منظور صاحب کا بیٹا آیا سارے کو، وہ کہنے لگا میں ایک جگہ سے گیا تو جمعہ پڑھایا، جمعہ پڑھانے کے بعد نا وہ بابے میرے ملن کے نالے میرے موٹے جمن میں کبھی بابا جی نے انہیں بھی گل کی تمہیں دسی ہے کہ سارے مولوی تو سارے ڈرانے رہتے ہیں، اج تو بھی کچھ جنت کی گل کی تھی تو سارا جی کرتا چلو جیسے بابا میں ملیے۔ تو میرے محترم بھائیو، قاری صاحب نے ماشاءاللہ، قاری ریاض صاحب نے، قاری یونس صاحب نے بڑیاں مدلل اور بڑیاں اچھیاں باتاں اور سارے معاشرے کے اندر واقعی جو کڑوی دوائی ہوتی ہے نا وہ اثر زیادہ رکھتی ہے۔ تو بہرحال میں تمہارے سامنے کچھ ایسے اعمال رکھنا چاہنا کہ جن کی وجہ تو اللہ جنت کی ضمانت بندے کو عطا فرما دے۔ نبی علیہ الصلوۃ والسلام کی زمانی، اللہ کے قرآن کی زمانی بندے کو ضمانت ملتی کہ دعا کرو اگر اللہ کو رو کے کہ یا اللہ ہم اپنی جنت کا حقدار بنا دے۔ سب تو پہلا عمل جڑا ہے نا، قاری صاحب نے شروع کے اندر جڑی آیت پڑھی، فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ ان میں تقریر پوری کرنی تھی سمجھا کہ شاید قاری صاحب دام کرنا ہے کہ دام سواری چپ کر کے بیٹھے تھے یار، دم دوں میں کوئی کرنا، میں اللہ کا قرآن سنانا تمہیں۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اے ایمان والو، اللہ دے اولے رسول دی اطاعت کریا جے، اپنے اعمال نو برباد نہ کریا جے۔ جڑا اللہ دے اولے رسول دی اطاعت نہیں کرتا او دے اعمال برباد کر دیتے جاندے نے۔ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ زاکیہ مزکیہ حافظہ قاریہ عالمہ رضی اللہ تعالی عنہا بیان فرمانیاں نے اللہ کے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اس عمل کا کوئی مول نہیں جے پیندا جڑا میں محمد کی اطاعت تو بغیر کیتا جائے۔ اس واسطے میرے بھائی اطاعت ضروری ہے، انج ضروری ہے جویں تیرے جسم دے اندر روح ضروری ہے، ایویں ہر عمل دے اندر اطاعت ضروری ہے۔ جویں تیرے جسم وچ روح نکل جائے، جسم کسی مولوی دا ہوئے، جسم پاویں کسی وزیر اعظم دا ہوئے، جسم پاویں کسی وزیر اعلیٰ دا ہوئے، جب روح نکل جاتی ہے یہ اپنے بھی کرے رکھن واسطے تیار نہیں ہوندے۔ اسی طرح جب کسی عمل وچوں اطاعت نکل جائے، نبی پاک دا طریقہ نکل جائے، اس عمل دا کوئی بھی مول نہیں جے بندا۔ میرے تیرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بول سکو جا تھاکے جب دعا کر دیئے نہیں کرو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی اطاعت جنت دی ضمانت ہے۔ مسند احمد کی روایت میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں حوصلہ ہوتا جا رہا ہے ماشاءاللہ تسی بول رہے جے نا صلی اللہ
علیہ وآلہ وسلم۔ آپ مکہ فتح کر کے وادی حنین کی طرف جا رہے ہیں، میرے تواڈے پیر و مرشد نے ایک جگہ تے پڑاؤ ڈالیا، آپ اپنے صحابہ وچ اعلان کرتے ہیں کہڑا تواڈے وچوں جڑا اج رات کھڑا ہو کے پہرا دے گے۔ حضرت انس بن ابی مرثد رضی اللہ تعالی عنہ کھڑے ہو جاندے نے، جوان صحابی میرے نبی دا تے جان دے ہونا جتنا بھی کام کیتا ہے دین دا جوانا نے کام کیتا ہے، بڑھے بابے تے دعا کر دینے اللہ انہاں دیاں دعاواں رات دی وجہ تو رنگ لا دیندا ہے۔ اس واسطے جڑے جوان قاری شفیق صاحب، قاری ریاض صاحب، قاری یونس صاحب، دیگر پاڑیاں مسجداں اندر جڑے تانوں دین دا درس دیندے نے، تانوں نمازاں پڑھاندے نے، انہاں جواناں واسطے دعاواں کریا کرو، خدمت بھی کریا کرو۔ اللہ جاندا ہے انہاں دی خدمت کرنا بہت بڑا اجر ہے، بلکہ میں تے اتھوں تک کہنا اپنی کمائی وچوں تھوڑا جہا حصہ کڈ کے کدی کدی اپنے خطیب دی مٹھ وچ دے دیا کر، کدی اپنے امام دے ہاتھ وچ دے دیا کر، کدی جیب وچ پا دیا کر، تے عرشاں والے رب نو آکھیا کر عرشاں والیا میں تینوں راضی کرنے واسطے عمل کیتا ہی، اللہ کسے دے پیسے گندیاں جگہ تے لگ دینے، کسے دے پیسے ٹوماں تے لگ دینے، کسے دے پیسے گانے گان والیاں تے لگ دینے، اللہ میں تے اس بندے نو پیسے دیتے نہیں جڑا 5 ویلے نماز پڑھاندا ہے، جڑا تیرا قرآن سناندا ہے، جڑا بچیاں نو قرآن دی تعلیم دیندا ہے، اللہ میری اس نیکی نو قبول فرما لے۔ او گیر سونیا اس انداز نال عمل کر کے دیکھتے صحیح اللہ تیرے مال چ برکتاں فرما دے گا۔ میرے تیرے پیر و مرشد کا جوان صحابی کھڑا ہے، آندا سونیا اج پہرا میں دیواں گا، آپ فرماندے نے سواری لے کے آ، سواری لے آندی گئی، اللہ دے محبوب دے حکم دے مطابق میرے نبی دا یار اپنے گھوڑے تے سوار ہو جاندا ہے، او میر محمد عباسیہ اے میرے نبی دا یار سامنے پہاڑی تے کھڑا ہو کے پہرا دین دے آئے، رات دا کافی حصہ گزر گیا ہے، اللہ دے نبی دا یار گھوڑے دی کشت تے تھک جاندا ہے، تے جان دے او نبی بھی تھک جاندے نے، صحابی بھی تھک جاندے نے، نہیں تھکدا تے عرشاں دا رب نہیں تھکدا۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم، او زندہ بھی ہے او قائم بھی ہے، انہوں تے نیند تے بڑی دور کی گل ہے، اونگ تک بھی نہیں آندی، اے میرے نبی دا یار تھک گیا ہے تے دل وچ سوچ لے پہرا دینا ہی مقصد ہے، میں گھوڑے دی پشت تو تھلے اتر کے تھوڑی دیر واسطے چہل قدمی کر لواں، مقصد تے پہرا دینا ہی ہے، ارے اتر نہیں لگا ہے، زمین بھی جو آواز آئی، اوے انس اللہ دے رسول نے تے سوار ہون دا حکم دیتا ہے، اترن دا تے حکم ہی کوئی نہیں۔ اے ہن مول پہن لگا جی جنت دا، صحابی نے کی سوچا؟ وہ کبھی اسی بھی سوچا ہے جب نائی کے کول بیٹھ کے ہمیں پھر اس طرح مار کینچی چلو گی، آج منڈے کی شادی ہے مرضی کر لو، کل 2 نفر پڑھ کے معافی منگ لو گے، آج سورے نے سونے کی گٹھی پائی ہے، مولوی جی کل پونا گھنٹا پانی پانی کیڑی گل ہے؟ اے میرے نبی دا صحابی جنہاں دے دل وچ اطاعت دی اہمیت موجود ہے، سوچ دے نے نبی پاک نے تے اترن دا حکم ہی کوئی نہیں دیتا۔ ادھروں فجر دی نماز ہوئی، جگاں دے پیر صحابہ دی طرفیں
چہرہ مبارک کر کے بیٹھے نے. آپ فرماندے نے ساتھیو انس دی کوئی خبر ہوئے؟ یا رسول اللہ اسی کوئی نہیں جان دے، تسی بہتر جان دے ہو یا عرشاں دا رب بہتر جان دے. میرے نبی صحابہ والے ویکھن دے نے، صحابہ میرے نبی دے چہرہ پاک والے ویکھن دے نے. امیر محمد سے باسیوں یہ کوئی عام چہرہ نہیں. قد نرا تقلبا وجهك في السماء، جدو آسمان دی طرف اٹھدا ہے میرا رب قبلہ تبدیل کر دیندا. اور کہنے والے نے اتنی پیاری گل کی ہے، آندے نے چوڑی پیشانی سجدی ایک لائق نورانی وجدی، کوئی دیوار روشن من دام. یارا جڑا سپاہی چڑھایا جڑا مینوں کوئی سمجھ نہیں آ رہی میں بھی ہے. چوڑی پیشانی سجدی ایک لائق نورانی وجدی، کوئی دیوار روشن من دام، کوئی آنکھیں ٹکڑا چن دام. زلفاں سجائیاں رب نے، ڈٹھیاں ڈٹھائیاں سب نے. تقدیروں جد کوئی آ گیا، زلفاں نے کنڈل پا لیا. تقدیروں جد کوئی آ گیا، زلفاں نے کنڈل پا لیا. اکھیں سرخ تے کالیاں، لکھ لکھ حیاواں والیاں. انہاں اکھاں وچ نے ندرتاں، اے ویکھن رب دیاں قدرتاں. میں صدقے نورانی دند نے، جویں موٹی ڈبی وچ بند نے. جے تھوڑا جیا تبسم آ گیا، سارے ویڑے نو چانن لا گیا. سارے ویڑے نو چانن لا گیا. وچ مسکراہٹ خلق سی، جس مولیا سارا ملک سی. حضرت تھی خوشبو آمدی، روحانو خوش کر جامدی. حضرت جے خوشبو نہ لامدے، پھر بھی خوشبو دے ہلے آمدے. میرے نبی بیٹھے نے صحابہ دے طرف چہرہ کر کے بھائی شہید گوٹے چھڑ دے، یہ نہیں جاتے کہتے. نبی پاک بیٹھے نے صحابہ دی طرف چہرہ مبارک کر کے. آپ فرماتے ہیں نزدیک کو خبر فرمایا کوئی پتہ نہیں یار، سورج تو ہمیں پتہ ہو. ادھروں سورج دیاں کرناں نکلیاں، ادھروں حضرت انس تر پے تے آسمان تو جبریل تر پے. حضرت جبریل بھی آ رہے ہیں. حضرت انس دے آن تو پہلا میرے نبی دا یار جبریل پہنچ گیا ہے. آ کے عرض کرتا ہے سونیا انس آوے تے انہوں جنت دی خوشخبری سنا دیا دے. حضرت انس تشریف لے آئے. آپ فرماتے ہیں انس رات کیویں گزری ہے؟ سونیا جڑی تواڈی عطاعت وچ گزر جائے او دے نال چنگی کیڑی گزر سکدی ہے؟ آپ فرماندے نے پھر سن لے، اللہ پاک نے تیرے واسطے آسمان تو جنت دا آرڈر جاری کر دیتا ہے، سرٹیفکیٹ دے دیتا ہے. اور ویر سونیا حضرت انس قدم اور کے بڑھدے نے، آندے نے سونیا اے تے دسو نا زندگی وچ کوئی غلطی ہو گئی یا گناہ ہو گیا تے کتے رب میرے کولوں اے سرٹیفکیٹ واپس نہ لوے؟ آپ فرماندے نے نہیں. اللہ فرماندے نے انس ابدی جنتی بن گیا.
اللہ نے انس نو عبدی جنتی بنا دیتا ہے اے ضمانتاں کیوں ملن دیاں نے اس میرے نبی دے یار دی اطاعت اللہ دے رسول دی اطاعت وچ گزری ہے تے بخاری تے مسلم دی روایت سن لین آپ فرماندے نے کل امتی یدخلون الجنۃ الا من ابى قالوا من یابى یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابى میرے نبی فرماتے ہیں لوگوں بعد لوگ جنت میں جان کو انکار کر دیں گے سونیاں انج دے بھی بد قسمت انسان ہون گے آپ فرماتے ہیں ہاں جنہیں میری اطاعت کیتی وہ تے جنت میں جائے گا جنہیں میری نافرمانیاں کیتیاں ایویں جویں انہیں جنت میں جان تو انکار کر دیتا ہے ویر سونیاں میں کسے دے سام کسے نو کبھی انگلی نہیں کیتی میں کبھی کسے نو ہٹ نہیں کیتا تینوں پتہ ہے تو کی ہے مینوں پتہ ہے میں کیاں اپنے اپنے گریبان وچ منہ پا کے سوچئے ساڈیاں راتاں کدی اطاعت وچ گزردیاں نے ساڈے چہرے کدے نال ملدے نے ساڈا لباس ساڈی تہذیب و تمدن کدے نال ملدی ہے اور ویر سونیاں جے اللہ تے دے رسول دی اطاعت وچ گزر رہی ہے تے پھر تیرے نال چنگا بندہ ہی کوئی نہیں جے اللہ تے دے رسول دیاں نافرمانیاں وچ گزر رہی ہے تے پھر اس رمضان دے مہینے اندر اس رب کولوں معافیاں مانگ لین اپنی زندگی نو انج دا گزارن دی کوشش کر کہ جویں اللہ تے دے رسول دا حکم ہے جو کہ بابا شمشان بڑی ترجمانی کر گیا اور میرے قاری شفیق صاحب نے آرڈر دے دیتا ہے کہ شعر ضرور سنانے نے ہو سکتا ہے کہ قرآن تے حدیث دیاں آیتاں دا تے حدیثاں دا ترجمہ ہے آنے مسلمان بن جا مسلمان ہو جا سبحان اللہ حالانکہ جنہیں کلمہ پڑھ لو تو مسلمان ہو گیا نا لیکن گل اطاعت دی ہے او مسلمان بن جا مسلمان ہو جا محمد دی سنت تے قربان ہو جا نبی پاک دے زیرے فرمان ہو جا تے بدت دے سر خاک پاؤندا چلا جا محمد محمد صلی اللہ علیہ وسلم اب کیا جواب ہے یا ضرور تے پڑھو نا محمد محمد صلی اللہ چلا جا اے ہوگی قسم سام گوندا چلا جا اور مری ہوئی سنت نو زندہ کرا کے اجر سو شہیدان رب کو لپا کے تے بدت نو جتیاں تے ہیٹھاں رلا کے تو نیکی تے نیکی کماؤندا چلا جا سبحان اللہ میرے وفادر پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی اطاعت دی وجہ کر کے اللہ جنت دی ضمانت دیندا ہے سبحان اللہ چاہیے نا جنت دی ضمانت تے دوسرا عمل بخاری کی روایت حضرت سہیل بن سعد رضی اللہ تعالی عنہ اس حدیث کے راوی نے من یظمنی ما بین لحیہم وما بین رجلہم اجمل الجنہ آپ فرماتے ہیں جڑا بندہ دو جبڑیاں دے درمیان اس دوسرے دی مینوں ضمانت دے دے یعنی زبان دی ضمانت دے دے تے جڑا بندہ اینا دو لتاں دے دو رانا دے درمیان جڑے دوسرے دی یعنی شرمگاہ دی مینوں ضمانت دے دے آپ فرماندے نے اجمل الجنہ میں محمد انہوں جنت دی ضمانت دے دینا
سبحان اللہ ماشاء اللہ میں انہوں جنت کی ضمانت دے دینا حضرت معاذ ترمذی کی روایت حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نے کو تشریف لے آئے آ کے عرض کرتے نے سونے کوئی ایسا عمل دس دے جدی وجہ کر کے اللہ پاک میں جنت عطا فرما دے اور ویر سونے ہر بندہ ہی سوچ دیں کوئی اپنے دکان کا سوچ دیں کوئی کاروبار کا سوچ دیں کوئی دنیا کی ترقی کا سوچ دیں پر میں نبی دے یاراں تو سڑ کے جاواں جدا سوچیا بھی ہے تے جنت دا ہی سوچیا ماشاءاللہ اے شانہ ایویں نہیں مل گئیاں اے مقام ایویں نہیں مل گئے صحابہ کون صحابہ اے الگ موضوع ہے پر میں ٹچ کرتا جاواں میرے نبی دے صحابہ اللہ دی جنت واسطے انہاں نو مال دینا پیا تے دتا اللہ دی جنت واسطے اولاد پیش کرنی پئی تے کر دتی اللہ دی جنت واسطے اپنی جان دینی پئی تے دے دتی اللہ دی جنت واسطے کسے نال لڑنا پیا تے لڑ لیا اللہ دی جنت واسطے کسے کو مرنا پیا تے مر گئے دنیا تے سبق دے کے چلے گئے لوگوں دنیا عارضی ہے ابدی اگر زندگی ہے تے جنت والی زندگی ہے رب کو جنت حاصل جڑا کر جائے وہی کامیاب تے کامران ہے اور صحابہ پتہ کون ہے قاری صدیق صاحب تواڈی فرمائش انہاں دتیاں نے جانا نال مال دتے نے سبحان اللہ نہ بولنے بول انہاں دی میری تو دل بات نہ روچی انشاءاللہ نہیں یہ کہ نبی نے ماشاءاللہ انہاں دتیاں نے جانا نال مال دتے نے سبحان اللہ اپنے اپنے ذوق دی محبت دی گل ہوندی ہے ایک آج انشاءاللہ پتہ لگدا ہے کہ کنا کو ذوق خراب کردا ہے پیسے دا ہاتھ چھڑ دے یار تو پھر ہاتھ باندھ لینا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے سبحان اللہ انہاں دتیاں نے جانا میں نے ایک جگہ تے شعر پڑھے اللہ جاندا بابا میرے نال بیٹھا سی پتہ نہیں کتھوں لے آیا پیسے تے 1600 روپیہ لے چھڈ دتا کوئی سبحان اللہ نہیں آندے یار انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے انہاں نے تے جنتاں دے اعلان ہو گئے ماشاءاللہ سبحان اللہ حبشی نو ویکھ لے ذرا وی نہیں ڈولیا انگاریاں تے لیٹ کے ہولی نہیں جے بولیا حبشی نو ویکھ لے ذرا وی نہیں ڈولیا انگاریاں تے لیٹ کے ہولی نہیں جے بولیا کیویں حوصلے سانو او کیویں حوصلے سانو بلال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے ماشاءاللہ کہ آج کا میں جملہ پڑھنے لگا نا انشاءاللہ تھوڑی سبحان اللہ آپ ہی نکل جانے آپ ہی نکل جانے انشاءاللہ اور سفراں دے وچ جنے موڈیاں تے جایا اے سفراں دے وچ جنے موڈیاں تے جایا اے سپ ڈنگ مارے پر یار نہیں جگایا اے سبحان اللہ سپ ڈنگ مارے پر یار نہیں جگایا اے او ویکھ لے آقا جی دے ماشاءاللہ اللہ قبول کرو او ویکھ لے آقا جی دے نال ستے نے تائیوں رب نے وی رتبے مال دیتے نے ماشاءاللہ میرے نبی دا یار حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی
کر کے میں جنت میں چلا جاواں. آپ نے ایڈ کر کے اپنی زبان مبارک کی طرف اشارہ فرمایا. آپ فرماتے ہیں کفا علیک ھذا، اے میرا یار معاذ گل سن لے، اپنی اس زبان سے کنٹرول کر لے، یہ وجہ کر کے اللہ تینوں جنت عطا فرما دے. ماشاءاللہ سبحان اللہ. فرماتے نے سونیا بلا زبان کی وجہ تو بھی لوگ جہنم میں جان گے. آپ فرماتے نے معاذ تیری ماں تینوں گم پاوے، اے معاذ تیری ماں تینوں گم پاوے. اللہ دیا بندیا کل قیامت والے دن اللہ کی جہنم دے اندر زبان دی وجہ کر کے لوگ الٹا کر کے جہنم میں سٹے جان گے. اس واسطے آپ نے فرمایا کہ زبان کی حفاظت دا ذمہ مینوں جو تے جنت کی ضمانت میرے کو ہے. یہ زبان نال بندہ جھوٹ بولی جاتا ہے، غیبتاں کیتی جاتا ہے، میریاں ماواں دے پیراں گرے کیتی جاندیاں نے. آ سن لو دھیان نال، نبی پاک نے فرمایا جڑا اپنی زبان تو لغو باتاں نہیں کرتا، اللہ کا ذکر کرتا ہے، زبان کو کنٹرول سے رکھ دے، کل قیامت کا دن ہوئے گا اللہ اس بندے کو جنت کا وارث بنا دے. سبحان اللہ. اور دوسرا بندہ فرمایا جڑا ماں بین رجلئی جڑا اپنی شرمگاہ دی حفاظت کرتا ہے تے دعا کرو اللہ سانو انہاں دونوں چیزاں دی حفاظت کرنے دی توفیق دے. آج کا جڑا معاشرہ ہے بہت ایڈوانس ہو چکا ہے. اللہ جانتا ہے موبائلوں نے تباہ کر کے رکھ دیتا ہے ساری نیو جنریشن نو، سارے بڑیاں نو، سارے چھوٹیاں نو. ہر گھر دے اندر، ہر جیب دے اندر یہ برائی موجود ہے. اور مولانا پروفیسر عبدالغاف صادق صاحب دس رہے سن کہ پہلا نمبر آیا ہے پاکستانیاں دا رمضان دے مہینے وچ بھی گندیاں فلماں وچ. استغفر اللہ. اور اپنی شرمگاہ کی بھی حفاظت کرو، اپنی زبان کی بھی حفاظت کرو. کہ آپ فرماتے ہیں عز مالا ہل جنہ، جڑا زبان کی بھی حفاظت کرے، شرمگاہ کی بھی حفاظت کرے، میں محمد انہوں جنت کی ضمانت دے دیا صلی اللہ علیہ وسلم. اور تیسرا عمل میرے پاتے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم یا جو تھک جانا تو وہ تو انہوں نے دس دینا پر ضرور گڑ کے پڑھو صلی اللہ علیہ وسلم. آپ تشریف فرما لیں مسجد نبی دے اندر، میرے نبی دے یار، میرے نبی دے صحابہ اینج بیٹھے ہوئے نے، وچ میرے محبوب بیٹھے ہوئے نے جویں 14ویں دا چند آسمان تے چمکدا ہوئے تے آسے پاسے ستارے چمکدے سونے لگدے نے. ایویں اللہ دے پاک پیغمبر مسجد دے اندر تشریف فرما لے. ایک بندہ مسجد وچ داخل ہویا ہے، آپ دیاں مازاغل بصر والیاں اکھیاں اٹھیاں. آپ فرماتے نے میرے صحابیوں اگر کسی جنتی بندہ ویکھنا ہے تے آ جڑا مسجد وچ داخل ہویا ہے نو ویکھ لو. صحابہ ویکھدے نے، آ ویکھنا کی سونیا صحابہ دیاں نظراں اٹھیاں. نہ تے نے کوئی جبا پہنیا ہوا ہے، نہ نے کوئی کپا پہنیا ہوا ہے، نہ کوئی سر تے بڑی ساری پگ بنی ہوئی ہے، بلکہ ہاتھ دے وچ ایک جُتی پکڑی ہوئی ہے. داڑھی وچوں پانی دے قطرے نکلدے نے. مسجد وچ داخل ہویا ہے، آپ نے جنت دی بشارت دے دتی ہے. دوسرا دن پھر ہویا، پھر جنت کی بشارت مل گئی. تیسرا دن پھر ہویا، پھر جنت کی بشارت مل گئی. ایک میرے نبی دا انصاری صحابی بیٹھا ہویا سی، آندا یار ویکھاں تے صحیح ایدا عمل کی ہے جی وجہ کر کے اللہ پاک، اللہ دے پاک پیغمبر نے اینو جنت دی ضمانت دے دتی ہے. اللہ اکبر. کہندا میں 3 دن تیرے کول مہمان ٹھہرنا چاہنا. 3 دن ٹھہریا، بعد وچ اس نتیجے تے پہنچیا. کہندا یار گل اے جڑے عمل تو کرنا ہے وہ عمل تے میں نہیں کرنا وا، لیکن مینوں سمجھ کوئی نہیں آ رہی کہ جس کیڑے عمل دی وجہ تو اللہ دے پاک پیغمبر نے تینوں جنت کی ضمانت دے دتی ہے. اے کہندا یار ہور تے عمل کوئی نہیں، بس ایک ایسا عمل ہے جدا تعلق میرا تے میرے رب دے نال ہے.
کر وہ گل کیے وہ عمل کیے کہندا وہ عمل عام کہ میں جب رات نو سونا تے سارے معاف کر کے سونا تے دل صاف کر کے سونا ماشاءاللہ دل صاف نہیں کرنا معاف نہیں کرنا یہ عمل بڑا چنگا جے او میرے بھائی اتنے ہی بس نہیں کہ میں تے اکثر بات کیا کرنا کسی نال لڑ کے کسی نال لڑائی کر کے کسی نو گالی دے کے کسی نو مندا بول کے بننا کیے اس دنیا دے اوتے اج تو پھرنا کل تیری جگہ تے کوئی اور پھردا ہوئے گا اج تو چلا جائے گا کل کوئی اور آ جائے گا تیرے تو پہلے بھی بڑے جوان اس دنیا تے آئے تیرے تو پہلے بھی بڑے چودھری جنہاں دے تیرے چل دے سن تیرے تو پہلے بھی بڑیاں سیٹاں والے بڑیاں گڈیاں والے بڑیاں چڑھاٹاں والے اس دنیا تو ٹر گئے امیر سونیا ایویں لڑائیاں نہ لڑیا کر ایویں ایک دوسرے دا گریبان نہ پھڑیا کر ایویں ایک دوسرے نو گالیاں نہ دیا کر کیونکہ کہنے والے نے بھی بڑی پیاری گل کیتی آندے نے جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہ تو لینا اوہ میں لینا تیریاں میریاں آکڑاں کس کارے تمہیں تے پینا تے ممی تے پینا سدا آیا تے بکرا مار کرنا نہ کچھ تو لینا تے نہ کچھ میں لینا جو گزرے گی جان اپنی دین اوہی تو سینا اوہی میں سینا تیرا میرا مسافرہ کی چگڑا نہ تو رہنا نہ میں رہنا یہ جہان عارضی ہے یہ جہان فانی ہے یہ دنیا دیا جھوٹیاں محبتاں دنیا دیا جھوٹیاں چدراہٹاں نے اللہ سانو بچن دی توفیق عطا فرمائے میرے نبی کا یار کہندا میں رات نو دل صاف کر کے سونا معاف کر کے سونا آج وہ بھی ویلا آ گیا ایک تیرا صحابی ہے یہ میرے نبی کا سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ آج وہ بھی ویلا آیا ساتھ دنیا کو جان دے آئے ایک جنگ دے اندر زخمی ہو گئے خیمہ مسجد دے اندر لگا دیتا گیا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 5 ویلے حضرت سعد دی تیمارداری کر دینے اے میرے نبی اٹھے کھڑے ہوئے نے حضرت سعد دی جان نکل گئی ہے تیرے میرے پیر و مرشد آپ نے فرمایا انہاں غسل کفن دا انتظام کرو اینج 4 پائی چکی ہوئی ہے جنازہ جان دے آئے پیر سونیا آج کوئی بھی جنازہ پڑھدا ہوئے تے سوچیا کر اس جنازے کو بعد کتے میرا جنازہ نہ ہوئے جس تھان نالوں کپڑا لچے اس تھان نالوں کتے دوسرا کفن میرا ہی نہ لینا ہوئے آج 4 پائی مسجد وچ پئی ہوئی ہے کدی تے میری بھی میت جائے گی اللہ اکبر اللہ یہ اٹل حقیقت جڑا بھی دنیا تے آیا انہیں جانا ہی جانا ہے اللہ اکبر اور کہنے والے نے کتنی پیاری گل کی ہے نہیں موت کسے نو چھوڑ دیجے کی گل ہے گل ہے کہ تم دس تو ویسے نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مت پیارے بلوں موڑ دیجے پر لا الہ الا اللہ محمد رسول اللہ محمد رسول اللہ الا اللہ یہ تو کلے کئیاں ہتھی پتر ٹوڑے نی کئیاں ماپیاں تھی مکھ موڑے نی پر لا الہ الا اللہ کر یاد کفن دیا بندانوں رکھ یاد قبر دیا کندانوں چھڈ جانا ہی جان فرزندانوں پر لا الہ الا اللہ
ابراہیم خلیل کتھے تے موسیٰ بن عمران کریم کتھے ساڈے نبی ہادی کریم کتھے پر لا الہ الا اللہ حضرت سعد دا جنازہ جان دے میرے نبی کبھی ادھا پیر زمین تے لاندے نے کبھی اللہ دے پاک پیغمبر انج لگدا ہے جویں میرے نبی دے پاؤں مبارک اندر کوئی تکلیف ہو گئی ہے صحابی اگے ہو کے عرض کردا ہے سونیا جے کوئی تکلیف ہے تے سانوں آڈر کرو اسی سواری دا انتظام کر دیں آپ فرماندے نے نہیں اصل دے اندر جیڑی چیز میں ویکھن دے عوام وہ تانوں نہیں نظر آ رہی سونیا سانوں بھی دسو نا آپ فرماندے نے 70,000 فرشتہ حضرت سعد دے جنازے نال آیا ہے کہ مینوں پیر رکھن نوں بھی جگہ نہیں ملن دے ماشاءاللہ سبحان اللہ 70,000 فرشتہ سعد دے جنازے نال آیا ہے او سعد دا عمل کیے دل صاف کر کے سوندا ہے لوگاں نوں معاف کر کے سوندا ہے اس واسطے اللہ دی مخلوق تے رحم کریا کر لوگاں نوں معاف کریا کر ایویں اپنی اناماں وچ آ کے ہاں جی چلو سنا دیں انشاءاللہ دعا کرو اس بھائی سے اللہ پاک نرینہ اولاد عطا فرمائے آمین کہہ دو یا آمین آمین بھائی سے اللہ تعالیٰ نرینہ اولاد عطا فرمائے جنہ کو نہیں اللہ سب عطا فرمائے آمین اگر جی شیر دوبارہ سناؤ انشاءاللہ میں سنانا شیر دوبارہ لیکن واقعہ مکمل کر لئے ہاں جی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں سعد دے جنازے نال 70,000 فرشتہ شامل ہویا تے کیوں ہویا سعد دل صاف کر کے سوندا لوگاں نوں معاف کر کے سوندا اس واسطے ویر سونیا معاف کریا کر معافی والے عمل اللہ پاک نوں بڑے پسند نے رمضان دیاں پر رحمت راتاں پر برکت راتاں ایام تے قیام اللہ اکبر اللہ کہ انہاں دناں دے اندر بھی ساڈے کولوں اپنا رب راضی نہ ہویا تے دس کب راضی ہوے گا آ ویکھ لیں اللہ دے قرآن دا مقام ہے فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار سبحان اللہ اے بھی عملی جنہی وجہ تو اللہ جنت دا مالک بنا دے گا وہ عمل کیے رب کو توبہ کر لیں ایمان والے اوپر کی سچی توبہ کر لو رمضان المبارک دیا پر رحمت کریاں دے اندر اپنے رب نو منان دیا کوشاں کرو اپنے رب نو بھی مناؤ اپنے انہاں دوستاں تے یاراں تے بیلیاں تے سجناں نو بھی مناؤ کہ جنہاں دے نال تواڈے چکر سوالے معاملے بن گئے نے اللہ اکبر اللہ ادا میرے ذاتی فرمایا میں تواڈے گناہاں نو معاف کر دیواں گا میں تانوں معاف کر کے ایسی جنت عطا فرماواں گا جدے وچ نہراں چلدیاں ہون گیاں سبحان اللہ ماشاءاللہ نہراں چلدیاں ہون گیاں میرے اور تیرے پیرو مرشد فرماندے نے بنی اسرائیل دے اندر ایک ایسا بندہ ہے جن شعر سنا دیے میرے اونا دتیاں نے جانا نالے مال دتے نے تو میں نہیں سنا کوئی جدوں کو بھار بن جائے تو پھر اپنی گل مناونی پیندی ہے وہی شاید ہاں بالکل کرم محبت نال کو یا سبحان اللہ اونا دتیاں نے جانا نالے مال دتے نے کائیوں رب نے میرے
کمال دیتے نے ہاتھ جو کے کہو سبحان اللہ تاری نیندر دور ہوئے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے انہاں لئی تے جنتاں دے اعلان ہو گئے آقا دے اشاریاں اللہ تو بھی محبت قبول کرے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے انہاں لئی تے جنتاں دے اعلان ہو گئے کاروبار نالے بیوی بال دتے نے تائیوں رب نے بھی رتبے بیوی سنبھالو تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے حبشی نو ویکھ لے ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لے ذرا بھی نہیں ڈولیا انگاریاں تے لیٹ کے تے ہولی نہیں جے بولیا اے حبشی نو ویکھ لے کوئی ہے تے کالے رنگ دا سی پر رب نے جڑی شان دتی نا حضرت بلال آپ فرماتے نے بلال جبریل نے پوچھا جبریل آواز کندی آ رہی ہے فرمایا بلال زمین تے ٹردا ہے تے اودے قدماں دی آہٹ جنت وچ آندے سبحان اللہ فرمایا بلال عمل کی کرنا ہے یا رسول اللہ عمل میں نہیں کر سکنا صاحب غلام بندے تواڈے مرید پر جدوں مسجد جانا نا تے 2 رکعت نماز پڑھنا میں 2 رکعت وضو کر کے تے 2 رکعت نماز پڑھنا تے اللہ نے یہ شان عطا فرمائی تے بلال پتہ ہی کون جے ہائے ہائے کیڑے ویلے میں کر کے قرآن کاری عبد الحفیظ فیصلہ آباد رحمۃ اللہ علیہ یاد آ گئے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے آمین اپنے ایک انداز سے کچھ ایسے بھی لوگ دنیا سے اٹھ جائیں گے اور کچھ ایسے بھی لوگ دنیا سے اٹھ جائیں گے جنہیں تم ڈھونڈنے نکلو گے مگر پا نہ سکو کلیوں کو میں سینے کا لہو دے کے چلا ہوں صدیوں مجھے گلشن کی بلا یاد کرے گی اور قرآن پڑھنا کیا انداز نون والقلم وما يسطرون سبحان اللہ ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وانك لعلى خلق عظيم ماشاءاللہ سبحان اللہ قاری صاحب پڑھے کہ کہنے دے بلال نو میں جا مار دے تے کہندا کلمہ چھڈ دے بلال نو مار دے تے کہندا کلمہ چھڈ بلال کہندا اللہ احد سبحان اللہ اللہ احد اللہ احد کیا انداز ہے اللہ نے قبر تے کروڑا رحمت آمین انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے ماشاءاللہ حبشی نو ویکھ لے ذرا بھی نہیں ڈولیا انگاریاں تے لیٹ کے ہولی نہیں جے
دیتے نے ماشاءاللہ سبحان اللہ اور اللہ سے بھی سن لو سفراں دے وچ جننے موٹیاں تے جایا اے یہ کون ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ اور سفراں دے وچ جننے موٹیاں تے جایا اے سب ڈنگ مارے پر یار نہیں جگایا اے سفراں دے وچ جننے موٹیاں تے جایا اے سب ڈنگ مارے پر یار نہیں جگایا اے او ویکھ لے اللہ مکے مدینے لے جائیں او ویکھ لے آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آؤ ذرا گل مکتی مکائیے اللہ کا قرآن فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اے ایمان والو اللہ کو پکی تے سچی توبہ کر لو اللہ تواڈے گناہاں نوں معاف کر دے گا اللہ تانوں جنت دا حقدار بنا دے گا میرا رب معاف کرنے والا میرا رب غلطیاں تے خطاواں تے درگزر فرمان والا آؤ نہ ذرا غور کریا جے اور حدیث پاک میرے ذہن میں آ گئی فرمایا طوبی لمن وجد فی صحیفۃ استغفارا کثیرا انہاں بندیاں واسطے خوشخبری ہے جڑے اللہ کو توبہ کرتے ہیں استغفار کرتے ہیں اللہ اکبر اللہ وہ خوشخبری کے لیے فرمایا وہ خوشخبری جنت والی خوشخبری سبحان اللہ وہ کیڑی خوشخبری ہے جنت والی یار تو دعا کرو ابھی اللہ کر اپنی جنت بھی سانو ایویں کٹھی کر دے آمین اوتھے بھی تسی مینوں سدو تے میں تقریر کراں کیوں ہے میری جنت وچ بھی تسی مینوں بلاؤ تے میں تقریر کراں ہاں جنت والے شعر سنا دیے ہاں جی یہ جڑے کول بیٹھے نے انہاں نوں معافی ہے کیوں اس طرح کی چیز آ جاتی وچ جنتاں دے عجب نظارے ہون گے سبحان اللہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے ماشاءاللہ ماشاءاللہ ودو ود نعمتاں تے لہراں بہرا ہونیاں پانی شراب شہد دیاں نہراں ہونیاں ماشاءاللہ ماشاءاللہ موجاں لیندے اوتھے رب دے پیارے ہون گے بھائی صحیح ہاتھ بنیا پانی نہیں ملنا پیالہ پڑنا پینا ہاتھ کھول کے وچ جگ موجاں لیندے اوتھے رب دے پیارے ہون گے موجاں لیندے اوتھے رب دے پیارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے میں جڑا شعر پڑھن لگا دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤں اگر تواڈے دل تے اثر کرے تے پھر میرے ویروں نمازی بن جاؤ حاجی بن جاؤ زکات دین والے بن جاؤ رب کولوں معافی منگن والے بن جاؤ او کیتا سونا سما اوپر بہار ہوے گا جدوں سونے اللہ دا دیدار ہوے گا سبحان اللہ ماشاءاللہ کیتا سونا پر سما پر بہار ہوے گا جدوں سونے اللہ دا دیدار ہوے گا اوتھے ویندے رب نوں سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے ماشاءاللہ سبحان اللہ توجہ کریا جی میرے اور تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے بنی اسرائیل دے اندر ایک ایسا بندہ ہے زندگی گناہاں وچ گزر گئی ہے 40-50 سال گزر گئے نے جناح کردے رب دیاں نافرمانیاں کردے اج وہی ویلا آ گیا ایک بی بی ہاتھ بن کے سامنے بیٹھی ہوئی ہے آندھی ہے میں گر کے بلن میں مجبور ہوں میں مقہور ہوں میرے بچے
बिलकदे ने पैन मेरे बच्चे भुख ते प्यास की वजह तो मरन दे ने रब वास्ते मेरे नाल तामन कर दे और ध्यान करी मीर मोहम्मद दे रहन वाले अल्लाह के पाक पैगंबर सारी कायनात दे सरदार नबी जिदा तू ते मैं कलमा पढ़िया मेरे तेरे पीर मुर्शद अपनी भुख नूं नहीं देखदे सन बल्कि पेट ते दो पत्थर बने हुए ने एक मेरे नबी का यार अगे उठ के अर्ज करता है सोनिया भुख बड़ी लगी हुई है आप फरमाते ने किन्नी को भुख लगी हुई है जंगे तबूक दावा क्या सुन ले मेरे तेरे पीर मुर्शद का यार ऐन करके कपड़ा चुकदा है ते चुक के कहता है सोनिया आ देख लो मैं पेट ते पत्थर बने हुए हैं मेरे नबी ने भी ऐन करके अपना कुर्ता मुबारक उठाया आप फरमाते ने वो एक बने हुए हैं मैं मोहम्मद ने दो बने हुए ने अल्लाहु अकबर अल्लाह कोई मेरे नबी का यार हजरत जाबिर खड़ा होया सी अखां विच आंसू आ गए कि साडा नबी इन्ना भुखा है साडे नबी नूं इन्ना भुख ने सताया होया है जगह दे पीर ने दो पत्थर बने हुए ने अल्लाह दे पाक पैगंबर दा ए मुरीद करे टुट जांदा है बीवी नूं जाके कहंदा है अल्लाह वालिए जे तू जौ पहले ते तू आटा बना दे मैं बकरी का बच्चा दिवा कर देना वा ऐन करके मेरे नबी ने कोल आके अर्ज करता है सोनिया मैं तुहाडे वास्ते दावत दा इंतजाम कीता तुसी भी आ जाओ ते दो चार बेली सज्जन नाल लेके आओ अज जाकर कोल दावत खा लो क्योंकि तुहाडी भुख मेरे कोल बर्दाश्त नहीं हो सकी ओ मीर मोहम्मद दे रहन वाले दोस्तों ते बुजुर्गों दा गौर करया जे अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने 1400 सहाबा विच इनाम कर दे अज सारे चलिए ते जाबर कोलों दावत खा लेंगे सुभान अल्लाह माशाअल्लाह सारे चलिए ते जाबर कोलों दावत खा लेंगे जाबर पिछले पैरी दौड़िया घर वाली नूं आके कहंदा मैं ते तिन्ना चारां दी गल कीती सी आप 1400 नूं लेके लगे आंदे ने बीबी बड़ी सियाणी है आंदी है जाबर परेशान होने की लोड़ कोई नहीं अरशा वाला जाने ते और नबी आप जाने अल्लाह दे पाक पैगंबर फरमाते ने जाबर जिनी देर तक मैं ना आवां उनी देर तक हांडी चुल्हे तो उतारनी नहीं ते उनी देर तक रोटियां पकानियां शुरू नहीं करनियां और तू केड़े पीर दियां गल्लां करना तू केड़े मुरीदां दियां गल्लां करना मेरा पीर भी लाजवाब है ए मुरीद भी लाजवाब है अल्लाह दे पाक पैगंबर ने अपना लवाते दहन इस आटे विच पा दिता है हांडी विच पा दिता है ते मैं अपने अंदाज विच कहना आंदे ने ओ तिन्ना दा खाना जाबर पकाया है हांडी दे विच सोने ने लब जदों पाया सुभान अल्लाह माशाअल्लाह तिन्ना दा खाना जाबर पकाया है हांडी दे विच सोने ने लब जदों पाया है 1400 और खाना 1400 सहाबा ने खा लिया पीर सोना असी मदनी बना लिया सुभान अल्लाह माशाअल्लाह यार ये हो जा आज प्रवेशी प्रोग्राम तिन्ना दा खाना जाबल पकाया है हांडी दे विच सोने ने लब जदों पाया है खाना 1400 सहाबा ने खा लिया पीर सोना असा मदनी बना लिया सुभान अल्लाह सोना असा मदनी बना लिया वीर सोनिया मजबूरियां तो फायदा नहीं उठाईदा हुंदा ए बीबी बड़ी मजबूर मकबूल होके इहदे सामने हाथ बन के खड़ी हुई है आलिए वे जोर की फल रब वास्ते नेकी कर छाड़ आना मेरे लेखे से नेकी कोई नहीं बीबी मैं तेरे नाल तामन ता करांगा तू मेरी फरमाइश पूरी कर दे बीबी अल्लाह कोलों डरन वाली है नेक बीबी है
واپس ٹر جاندی ہے او میر محمد دے رہن والیاں کسے دیاں مجبوریاں تو فائدہ نہیں اٹھائی دا ہوندا اللہ جاندا ہے رب کبھی اتنا مجبور کر دیندا ہے بندہ گلیاں دے ککھاں نالوں بھی ہولا ہو جاندا ہے یہ بی بی واپس ٹر جاندی ہے پھر واپس اپنے بچیاں نوں ویکھ کر کے پھر واپس آ جاندی ہے آدھی یہ دور کی بل بچیاں دی مجبوری میرے کو برداشت نہیں ہو رہی بچے بھوک نال مرن دے نے تے ویر سونیا تو جان دے نا ماما اپنے بچیاں نوں پالن واسطے لوکاں دیاں بکراں مار لیندیاں نے ماما اپنے بچیاں نوں پالن واسطے لوکاں دے برتن صاف کر لیندیاں نے ماما پتہ نہیں کس حد تک پہنچ جاندیاں نے کہ ساڈی اولاد نوں کسے قسم دی پریشانی نہ پہنچے ساڈی اولاد نوں کسے قسم دی پریشانی نہ آوے اج ایسی اپنا سب کچھ ذوالقفل دے سامنے لے کے بیٹھی ہوئی ہے آدھی یہ ذوالقفل میں ایڈی مجبور ہو گئی ہوں اج جو جی کرتے ہی کر دیں اللہ اکبر اللہ یہ بی بی کملی جا رہی ہے انہیں دروازہ بند کر دیتا کھڑکیاں بند کر دیتیاں یہ سمجھتا ہے میں ویندہ کوئی نہیں پر میرا رب کی کر دیں انہو علیم بذات الصدور میرا رب دے دلوں دے پیٹ بھی جان دیں انہیں دروازے بند کر دیتے یہ کہندہ نہیں بی بی تیری عجیب کفیت بنی ہوئی ہے تو کبھی جا رہی ہیں ڈری جا رہی ہیں اجے گناہ کیتا بھی کوئی نہیں تے پھر بھی یہ نہ ڈرن نہیں ہے آدھیے میں ضرور کی بلن یہ دنیا بھی ایک منٹ دی لذت کل قیامت والے دن اللہ دے سامنے کھڑیا ہوں دے اللہ دے سامنے خرچ میں کھڑیا ہو کے جواب دے مانگی اللہ اکبر اللہ میر محمد عباسیوں بعض دفعہ نیک بندیاں دی صحبت دی وجہ تو یہ اللہ کئی لوگوں کو ہدایت عطا فرما دیندا بے شک ماشاءاللہ تواڈے علاقے دے وچ گلیے کامل گزرے نے حافظ محمد یحییٰ علی میر سبحان اللہ اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمت عطا فرمائے آمین دیکھو کتنے لوگوں کی ہدایت کا سبب بنے نے اور نیک لوگ بعض دفعہ نا گناہگاراں واسطے ہدایت کا سبب بن جاندے نے بے شک ایک بی بی نوں ویکھ کے نا ذوالقفل دی کایا پلٹ گئی تے آندا نہیں بی بی پیسے بھی لے جا دروازہ بند کر دے تے جاندیاں جاندیاں میرے واسطے رب کول معافی کی دعا کر دینی ان دروازے دیا کنڈیاں لا کے سجدے پہ جاتا ہے یار یہ تے وہ بندہ ہے جنہیں ساری زندگی رب دیا نافرمانیاں کیتیاں یہ رب اینو معاف کر سکدا ہے تے تینوں تے مینوں کیوں نہیں معاف کر سکدا دنیا اپنے گناہاں والی لسٹ اللہ دے سامنے رکھ دے دنیا کلیاں کر دے اکھاں کلیاں کر دے او تے آوازاں دے دے کے کہندا میری رحمت دا دریا وگدا سبحان اللہ آواز نہیں چل گئی ماشاءاللہ میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا اور میرے بوئے آگے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ میں تانوں معاف کراں میں تواڈیاں خطاواں معاف کراں میں تانوں جنتاں دے ٹکٹ عطا کراں میری رحمت دے سہارے مانگ دے رہو میرے کولوں مانگ دے کبھی نہ سنگ دے رہو جے میں عطا نہ کراں تے رحمان نہیں جے تو میرے کولوں نہ منگے پھر انسان نہیں اللہ دے سامنے گڑگڑانا شروع کر دیتا پتہ نہیں کس انداز نال رب نو بنایا ہوئے گا سجدے پہ پہ کے رب دے سامنے رو رو کے اکھاں دے وچوں آنسو لیا کے کلیجہ پھٹ گیا ہوئے گا رب نو مناندیاں ساری رات گزر گئی ہے اس حالت دے وچ ذوالقفل نوں موت آ گئی ہے اب ایکلا میرا رب کڈا مہربان ہے تو کہنا رب سندا نہیں رب معاف نہیں کردا آ میں تینوں دساں صبح دا ویلا ہویا لوگ انتظاریاں وچ نے ایک ذوالقفل دے صبح صبح نکل کے لوگاں دی عزتاں کردا سی اج
نکلے ہی کوئی نہیں، دروازے تے پہنچے نے، دروازے تے لکھیا ہوا ہے قد غفر اللہ الکفل، لوگوں میں رب نے کفر کو معاف کر دیتا ہے۔ سبحان اللہ، میں کفر کو معاف کر دیتا ہے۔ کہ میرے نبی فرماتے ہیں دیکھ لو اللہ نے انہوں جنت کا مالک بنا دے، ماشاء عمل کیے توبہ توبہ استغفار جو انہاں دنوں دے وچ بھی نام معافی منگی تے کرو منگا گے یار، انہاں دنوں دے وچ بھی اگر اپنے رب نوں راضی نہ کیتا تے کرو کران گے، دعا کرو اللہ سانوں معافی منگن والا بنا۔ آمین۔ ہمیشہ وہ بندہ تر جاندا ہے جڑا نیو جاندا ہے، جڑا ہاتھ بن لوے نا اللہ جاندا ہے لوکی بھی چھڑ دیندے نے، رب بھی چھڑ دیندے نے، بے شک یا دل معاف کیتا۔ بے شک میرے نبی نے فرمایا نہیں سی پتہ مکہ دے موقع کہ جڑا اگے لا کے نس جائے انہوں بھی کچھ نہیں آیا، کیوں نہیں؟ جڑا اگے لا کے نس جائے نا انہوں کچھ نہیں کہنا، جڑا ابو سفیان دے گھرے بڑھ جائے انہوں بھی کچھ نہیں کہنا، تے بچیاں نوں بھی کچھ نہیں کہنا، تے بڑھیاں نوں بھی کچھ نہیں کہنا، تے عورتاں نوں بھی کچھ نہیں کہنا، سیاحیاں دا یا رسول اللہ تسی کون جی آکھو بھی کسے نوں بھی کچھ نہیں کہنا، تے آپ فرمانے لا تسریب علیکم اليوم، سبحان اللہ، ماشاء اللہ، جاؤ ماجد دے سارا میں معاف کر۔ سبحان اللہ، یہ بڑی بڑی نیکی ہے۔ میرے بھائی چار نے حضرت علی کا واقعہ سناؤ، علی تے پھر علی ہے، کیوں بھائی علی تے پھر علی علی ہے، آپ فرماتے ہیں علی میرا بھائی ہے، علی میرا بھائی ہے۔ یہ حضرت علی رضی اللہ تعالی عنہ اللہ کے رستے میں خرچ کرنے والے، بے شک حدیث پاک میں نظر آتا ہے کہ ایک دن 6 درہم یا دینار گھر وچ موجود سن، تے سوالی دروازے تے آئے، حضرت علی رضی اللہ تعالی عنہ مدی جا رہے، سیدہ فاطمہ فرمانیاں نے علی تو گھر دی بھی فکر ہے جی کہ کوئی نہیں، فرمایا فاطمہ تو فکر کی گل کرنی ہے، میرا نبی دے ایمان ہے، میرے نبی دی حدیث تے میرا ایمان ہے، مینوں رب دے قرآن تے اتنا یقین ہے، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ سبحان اللہ، یہ چیز تانوں سب نالوں زیادہ محبوب ہے اللہ دے رستے وچ خرچ کرن، کہ اس وقت تے سانوں پیسے دی بڑی لوڑ ہے، تے اس واسطے میں یہ پیسے خرچ کرن دیا، پیسے خرچ کرن دیا، تے حضرت علی رضی اللہ تعالی کا ایمان میں کو کیسا ہے، ایک خرچ کراں گا تے رب 10 عطا فرمائے گا، کہ میں اگر پیر محبت کرنا بار بار اٹھ کے اندا میں درد دل نال دعا کر رہا ہوں، نبی پاک کی حدیث ہے انشاءاللہ جڑا نیکی دے راہ تے خرچ کرے گا انشاءاللہ اللہ دنیا تے 10 دے گا، آخرت تے 70 عطا فرمائے گا۔ سبحان اللہ، کہہ دو آپ میں تو نہیں منگا لگا تو تسی بھی دو یار، یہ اپنے اپنے ذوق دی گل ہے کہ اے انشاءاللہ میرا ایمان ہے۔ عشر امثالھا، عشر ایک خرچ کرے گا کہ اللہ 10 دے گا۔ حضرت علی دا بھی ایمان ہے، یہ عقیدہ کیتا ہے حضرت علی دا بھی 10 دینار خرچ کر دیتے، سیدہ فاطمہ فرمانیاں گھر دی کوئی فکر نہیں، فرمایا جدے رستے وچ دیتا ہے وہ آپ ہی عطا فرما دے گا۔ سبحان اللہ، ماشاء اللہ، حضرت علی باہر نکلے، ایک بندہ آیا کہنا حضرت علی جی میں گھوڑا فروخت کرنا ہے، جی کنے دا کرنا جی؟ میں 60 دینار دا، تے حضرت علی رضی اللہ تعالی طے ہو گیا، ایک بندہ چھوڑ گیا، ایک بندہ ہو آیا، علی جی گھوڑا بیچنا جی بالکل بیچنا، کنے دا بیچنا؟ فرماتے ہیں جنے دا ہے لے جا، کہنا 120 دینار دیاں گا، فرمایا لیا 120 دینار دے گھوڑا لے جا، لے گیا، تے 60 دینار جیب وچ تے 60 دینار گھوڑے دے مالک نوں لیا کے 60 دینار سیدہ فاطمہ دے سامنے رکھ دتے، فرماتے نے ویکھ جس رب تے توکل کیتا سی اس رب نے عطا فرما دتے۔ ماشاء اللہ، ماشاء اللہ، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ
مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا جڑے رب دے رستے دی خرچ کردے نے نا وہ کسی نوں راضی کرن واسطے نہیں کردے انہاں دا اصل نقطہ نظر صرف اللہ دی رضا ہویا کرتی بلکہ مفسرین تے کہندے نے کہ جدوں کسی نوں تسی دیو نا تو اتنا بھی نہ آکھو کہ ساڈے واسطے دعا کرے صرف رضا اللہ دی خوشنودی کہ اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سارا عمل دی توفیق عطا فرمائے آمین پھر کبھی زندگی رہی گی انشاءاللہ پھر ملاقات ہوئے گی انشاءاللہ آخر دعوانا الحمدللہ رب العالمین آؤ جی آجو وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَّا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ يَا رَبِّ لَكَ الْحَمْدُ كَمَا يَنبَغِي لِجَلَالِ وَجْهِكَ وَلِعَظِيمِ